سچی دسیا جی میں سارے تے سوال کرنا مسلمان بندے بیٹھے ہو ووٹ ہیں کہ نہیں جائز نے ناجائز نے میں بہت کچھ نہیں جانا چاہتا میں صرف تھوڑے تو پوچھنا تھوڑے نبی دیاں گھر والیاں تھوڑے صحابہ اہل بیت دیاں گھر والیاں کدی غیر مردان دے سامنے آؤندیاں سن ذرا بولو تے صحیح اللہ اکبر نہیں سنا ہوندیاں بلکہ میں بیان بھی کر چکا ہوں اتھے بھی سنا دینا اللہ پاک نے 1.25 لاکھ نبی بھیجے نے کوئی عورت نبی بنی سمجھ نہیں آیا تو میری گل کوئی ایک عورت دسو جڑی اللہ نے نبی رسول بنائی ہوگی مبلغ بنا گئی سیاستدان بنا بولو دے صحیح سارے لکھ دے لیں اما عائشہ پاک پردے ہودج کچاوا کجیا ہویا او دے وچ پھر سارے ہی محرم کیونکہ ماں ہیں جڑا ماں وانگو انہاں نو سمجھنا او کافر ہے ماں تو ہی ود محرم سمجھنا پیندا ہے نبی دیاں گھر والیاں نو تے صلح کران واسطے عبداللہ زبیر بن عوام تے طلحہ پاک سرکار دے عرضاں تے صلح کران واسطے تشریف لے گئیاں جویں تحقیق نال ثابت بات تمام تاریخ دیاں صحیح کتاباں دے وچ صلح کران واسطے گئیاں پھر بھی زندگی بھر باقی دی روندیاں رہی کہ بھاوے میں صلح کران آستے گئی سا منو اللہ نے فرمایا سی گھر وچ رہنا ہے میں باہر گئی کیوں آباویں پردے ادھر ویکھ اے ہن میرے سامنے پہ ایتھے بی بی بٹھا دیو یا بندہ بٹھا دیو تو اتوں کج دیو سارا جی میں ڈولی ہوندی اس طرح کچاوا کجیا سی سارا کجے کچاوے دے اندر گئیاں تے گئیاں بھی پتران دے وچ بری آنکھ تے برا خیال کوئی نہیں کر سکتا کرے تے کافر ہے تو پھر بھی روندیاں رہیاں یہ سارے نہ بیان کرن شیعہ سنیاں دی کتاباں جو گل نہ ہوئے میں نک بڑھا دے سارے آندے نے باقی دی زندگی بی بی پاک روندیاں رہیاں باقی دی زندگی روندیاں رہیاں بولو تو صحیح مومنان دی ماں صلح کران جاوے پردے پورے دے وچ کے جسم تے جسم یعنی جسم دا جڑا پیکر ہے وہ بھی کسے پاسوں نہیں دسدا اتوں صرف کجاوے دا پردہ دسدا ہے وچ بیٹھا بندہ جی میں گڈی ہے چارے پاسے شیشے بند ہر شے بند اس حال چمہ پاک بیٹھی ہیں کسے اماں پاک دا پیکر تک نہیں ویکھیا پھر بھی باقی دی زندگی روندیاں رہیاں کہ حکم سی گھر بیٹھو میں کیوں باہر گئی اللہ اکبر وہ بولے نمریں بولتے تھے ذرا سبحان اللہ ہون اس حال ایک وارا انہاں کول کم پاک ہویا تو کم بھی پاک ہے لیکن خلاف اولا جو ہے تو بی بی روندی رہنے جو کہتے ہیں علی پاک حق پر تھے وہ یہ دلیل پیش کرتے ہیں کہ دیکھیں بی بی پاک روتی رہی
بات سمجھنا، بی بی پاک روتی ہیں، اس کا مطلب ہے بی بی پاک کا رونا سب کے نزدیک ثابت ہے، اور مسند امام احمد بن حنبل میں یہ موجود ہے۔ توجہ ہے؟ وہ دسو ایڈے پاک بی بی گئے ایک بار تے جس حالت گئے سارا حال بیان کیتا ہے، پھر بھی روندے پے نے تے بیبیاں آن ووٹاں تے کھلوتی ہوئے نظام بھی سارا خود کہنا کنہ دے، وہ سارا خود کہنا تے بی بی آوے اس حال کھلے میدان تے سارے زیارتاں کرن کہ نہیں، سارے زیارتاں کرن تے رج رج کے کرن۔ ہون میں پوچھنا دس یہ تعلیم یہ تہذیب فرنگیاں دی ہے یا رسول دی؟ فرنگیاں بولتے صحیح، فرنگیاں۔ میں نے ایک کہندہ جی سانو انہاں آکھیا رنہ کڈو، میں کہا جی خیر ہے تسی تے بڑے تگڑے لوگ ہو، دھرنے دے چھڑ دے ہو، تو انہاں آکھیا کڈو تو دھرنا دین دی بجائے نال ہی کٹ بیٹھے جے، تے اپنیاں دے کٹ بیٹھے جے، ہون دوجیاں نال کی کرنا جے۔ میں آکھیا میں نے دسو دے صحیح ہونا، اپنیاں دے کٹ بیٹھے ہو، تساں آکھیا اساں دین لے ہونا ہے، تے انہاں آکھیا اساں تواڈیاں لے ہونی ہے، تے تساں آکھیا اساں تواڈا من لینے لے ہونے ہیں، تے پھر تواڈا منصوبہ دین لے آن دا ہے یا دین گواؤن دا ہے؟ یا تے تساں منصوبہ مناندے اونا تو تے پھر اساں بھی امید رکھ دے تو دین لے آن والا ہے، وہ لانتیا اپنا گواہی بیٹھا دوجے دا لے آویں گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، امام الغیرت حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، للکار ہے، للکار ہے۔ اگر کوئی مالک حلال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے، توڑ پیش کریں، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں، ہم خور معاف کرتے ہیں، اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مالک حلال پیدا ہو سکا۔ فضل احمد زندہ باد۔